हालिया इसी हफ्ते के अंदर जो लुबनान के अंदर कुछ मसाइल पैदा हुए थे, बकौल जो है ना खुद सैयद हसन नसरुल्ला के, बरोज़ मंगल को इसराइली दुश्मन ने बैक वक्त हज़ारों के करीब जो है ना बेचर डिवाइसेस को जो है ना ब्लास्ट करवाया, जिसकी वजह से बहुत सारी जो है ना कीमती जानों का ज़िया हुआ। उसमें अस्पताल के अमले भी थे, नर्स वगैरह भी थी, और दीगर जो है ना सिविल इंतज़ामिया के अंदर मौजूद लोग भी थे और फौजी जवान भी थे। इन्हें करीबन उन्होंने एक इज्तिमाई कत्ल का मंसूबा बनाया। तकरीबन वो ये चाह रहे थे कि, और कुछ हद तक ये कामयाब भी हो गए, 5,000 के जो है ना लगभग अवामुन्नास को बिला तफरीक, उसमें बच्चे भी हैं, माएँ बहनें भी हैं, सबको इज्तिमाई कत्ल करने का जो है ना कोशिश किया। और इस जारहीत की हम पुरजोर अंदाज में मजम्मत करते हैं। दूसरों के रसी इमाम जाफर सादिक अलैहिस्सलाम फ़िक़्हुल्ला लक़ब थो बसों की सादिक रख हदरा रखन, तो दे अजीम हस्ती इस कोई कि जश्न सादिक़ैन से ज़र पैगम्बर ना इमाम सादिक़ विरादत बासादत मुनासिबल्ला योग से यतंगाम ख़दमल्ला मुबारकबादी पेश बैत और दुआ से बैत पा के परवरदिगारा अतंग अमला नया गामला इमाम सादिक ना पैगम्बरी सीरत तय्यबे का दुल ज़िंदगी भी आतपी बंदगी भी आतपी तौफीक शज़बसिया अल्लाह। असल में इन्ना लनुहिब्बु मिन शियातिना दे शिया ग्वार गुस्म मन कान आकिलन आकिल शिया ग्वार गुस्मिन शियाला आकिल दुख पर गुस्मिन चिक फहीमन फ़ाहमो फरासती मालिक दुख पर गुस्मिन समझदार दुख पर गुस्मिन फ़कीहन सुम हलीमन जी मुदारियन मुदारा बेखन इंशाल्लाह वजाहत बे जो हल्का फुल्का सबूरन साबिर दुख पर गुस्फिन हाजू तहमुल बर्दाश्त मादा दुख पर गुस्फिन सदूकन वफ़िया खदरा जरखन दुख पर गुस्फिन और अहद व पैमानी का बावफा दुख पर गुस्फिन मुदारा बारिन से खुद खुदावंद मुताल से पैगम्बर कसल बिन शुदे कि यंग सी वाजिबात पे कसे अमल बिन वाजिबात पर से मल क्योमिन और म्यून न जैसे मुदारा से बिन नरमी का मामला फहमी का जस नारनिया सी जिंदगी बिन सख्तगिरी शन बेमेन मसलन मरी रहमतुल्लाहि व बरकातुह। अऊज़ु बिल्लाहि मिनश शैतानिर रजीम बिस्मिल्लाहिर रहमानिर रहीम وبه نستعين وهو خير ناصر ومعين الحمد لله رب العالمين والعاقبة لأهل التقوى واليقين والجنة للمتقين والنار للعاصين ثم الصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين حبيب إله العالمين سيدنا ومولانا أبي القاسم مصطفى محمد صل على وعلى آله الطيبين الطاهرين المعصومين المظلومين واللعنة الدائمة على أعدائهم أجمعين من الآن إلى قيام يوم الدين أما بعد فقد قال مولانا إمام الصادق عليه السلام إنا لنحب من شيعتنا من كان عاقلا فهما فقيها حليما مداريا صبورا صدوقا وفيا أوصيكم عباد الله ونفسي بتقوى الله پاک پروردگاری بارگاہ نو شکر ادا بے دوبارہ कि खुदा वंद मुताल सियाला तोफ़ीक शजब से दोबारा दी अजीम सियासी और इज्तिमाई इबादत इन शिरकत भी आत पी इबादत भी आत पी जमात भी आत पी पी और खुरिड गजगोला बंदगी भी आत पत पी तोफ़ीक शजब निसी रसी नारी ज़ात पुला चुख पदुल्ला तकवा इलाही अख्तियार बैत पी नसीहत बैत और यता नसी अइमा अलैहिस्सलामी वसीयत व नसीहत मुताबिक फरामीन मुताबिक नसीहत बत की यहाँ से तक़वा इख्तियार बस यहाँ से मुत्तकील दोन
یعنی سے پرہیزگاری اختیار بیوس، یعنی سے خداوند متعال حاضر ناظر شے سے زندگی بیوس بندگی بیوس، ایام کو لے گنا با مسرت لے گنا تھت کھانار گلو کی یقن نمور سونسیوت کی خدران نیس از اسنارنا خدران زرکھن نیس ہستی ان موتا پورا خاندان پو گرانو صادقین، لیکن مشہور سونس چی کویانگی پیغمبر رحمت العالمین لا صادق و امین لقب تھو، اور اچ کو یعنی تروگ رسی امام امام جعفر صادق علیہ السلام والسلام فقلا لقب تو بسوں کی صادق اندر حضران زرکن تو دی عظیم ہستین اس کوئی کہ جشن صادقین سے زرت پیغمبر نا امام صادق ولادت با سعادت مناسب اللہ یوخ سیتن گامی خدم اللہ مبارک بادی پیش بیت اور دعا سے بیت پاک پروردگارا غتن گاملا نیا گاملا امام صادق نا پیغمبری سیرت طیبے کا درلین زندگی بیات پی بندگی بیات پی توفیق شد بسیا اللہ صلوات کا سلمی محمد نا آل محمد اور موسم دیرین 15 ربیع الاول ان منا خود امام صادق سہمہ کسل چک اعتقاد من اللہ نقل بیات پی پو کیونکہ 17 ربیع الاول پیغمبر رحمت اللہ العالمین اسی ولادت یوت یا جغلا امام صادق اسیوت یوت پننگا سمبہ بیانا امام صادقی تذکیرو تحت شوا گوت سو مطلب اب چھوگو ہستیو خود پیغمبر ان اور پیغمبر تذکیرہ می بیائیت پیت پوسی می گوائیت پوسی نامناسب گوت اور دے ہستیو نے ہم بو کھوری فرزن آجو کھوری نواسا امام صادق اسی ولادت یوت پننگ نسکان آتانو خوب پھمت سو آجو دین آتی کم معرفتی اور محافلی انعقادی کم رنگی وجہ سکا آتا ہے سے مثلا امام صادق لے پروگرام چک امام صادق بال لے خود پیغمبر لے پروگرام چک نیس منیج بھی اللہ شاید آتی نو سکت کم گد دو فری بہتر سم دیرین کم از کم امام صادق سحمہ کسل چینو علیہ السلام نکات چی بخصی تھن جو پیت پیتا کی امامی تذکرہ سی گد اور امام سحمہ کسل پی تناظر نیانگا لے رہنمائی سے تھو بید تو امام جعفر صادق علیہ السلام فیق پیسی حدیث چینو کسل بیوں جو انہا لنحب من شیعتنا نیاسی نیر گلو خور کھن کن نیر زدرل بکھن کن شیعہ یعنی پیروکار دون ندسے محبت جگت دوستی جگت نیلار گلو جخسنی اونگت دون انو خصوصیات چی بخش دک پر گوست یعنی امام صادق شیعہ انزر کن لہا امام صادق زدرل بکھن انزس نارنا مکتب امام صادق پیروکار انزس نارنا امام فیق پیسی کسل بیوند صفت چڑگیت کی تینو کام اس کم دک پروس پی اگر دے صفت کن یودنا انا لنحب من شیعتنا دے شیعو لنگ ایر گین واقعتن گاتا ہے بیا یود پیت پیت پی یا پرات ست گاما سی یو پھر بین جو دے یقینا یو پھر بین کہ خدا رن چھپا آجو امام رن چھپا نبی رن چھپا میں نے جو دو پھر گاتا سی دل اس گاما گاتا سی یو پھر بین تو امامی فیق پسی کسل بھی ہوت انا لنحب من شیعتنا دے شیعہ گوار گوش چی من کان آقلا آقل شیعہ گوار گوش پین شیعہ لہ آقل دک پر گوش پین چک فہمن فہم و فراستی مالک دک پر گوش پین سمجھدار دک پر گوش پین فقیحن سم حلیمن جی مدارین مدارہ بکھن انشاءاللہ گا وضاحت بجو حلکہ بھلکہ صبورن صابر دک پر گوش پین آجو تحمل برداشت مادہ دک پر گوش پین صدوقن وفیہ خدران زرکھن دک پر گوش پین اور عہد و پیمانی کا باوفا دک پر گوش پین اگر دی صفات کن یودنا دونگای شیعین دون ندس غیر گلو کیود دون واقعی زس نارنا مکتب امام صادقی زدول بکھنین تو دی صفات اڈگیات پر یود ملتا تنگاتا ہے دین سوسو گا بیان بیت آتا آتی جائے گا توس گا دی صفات اڈگیات کی مالک این یا من نا پیدا بیار گوست چاہتا من نا نقلی شیعین این نا حقیقی شیعین ہر چیزی اصل یود نا نقل شیعین دیدے دیڑ گیت کی نو خوبی دو دی روایت پی نو پھیق نا روزیر ماہ ہمیت ہے جو
کسل بیوں فمت کی نئی شیعوں نے صفت کو دو دو پر گوس کو پھیک بکھن نمازی ہو روزہ دار ہو خو مسمن کھن نہ دون چی تذکرہ مل جو نتا سمبا بیا خان کسپرتا فمت چونکہ نتا ہمیشہ صرف یا دو رکعت پھیک پونا ایک مہینہ روزو نہ خومس نہ زکات پہ چلتے تو دیو تو خواہ ویسے بھی ضروریات میں سین شیعہ خواہ ان نکو پھیاک بکھا دینیا شیعہ خواہ ان نکو روزہ دار دین یہ نہیں ہو سکتا کہ شیعہ ہو روزہ دار نہ ہو شیعہ دکھ پا پھیاک میں دکھ پا شیعہ ان ضربا خومس و زکات پابند میں دکھ پا دیو تو لامحالہ دیو خواہ شوٹ پیچی سین پھیاک نہ روزو ضروری ہیں میں نے جو دیو ضروری ہیں لیکن دی کا صفات بخشی کسل بھی اسے امام سی کہ دی صفات کو نینو پھیاک نہ روزہ نہ دیگر ماں فہمے چنا چوہ سے بنا دے سکول ان سبق در بھی پروفراؤن نہ چوہ جو سکول چینو یونیورسٹی چینو کالج چینو پروفراؤن سبق لگو دے گاما سبق در دیا کلاس پہنو گاما لگ ماسٹر چوہ بلسا بے دیا دے پروفراؤن گاما سے سبق زبا سونسے لیکن کھونی ہیڈ ماسٹر پہنسے کھوئی کلاس ٹیچر پہنسے ماسٹر سر پہنسے چیز رہت کتن گاما سبق زبا پھین کتن گاما لگ آیا سے سبق سبین لیکن دین دے سٹوڈنٹ پولا دے طالب علم پولا گیا نمبر تامین دونوں خصوصیات بخش دو کروس جازم گاما سبق نالائق کو سے سبق لوں سے سبق اونگھن کو سے اون سے میون گھن کو سے اون سے گامی ہدف کو سبق زیر بوئن لیکن گاما چوخ مین استاد پوچھے ضرورت کتنگ گاما چوخ مین نئی نظرین اگر کتنگ نئی نظرین مخصوص نشیش سے چلت نارنا خصوصیات بخش الگ پیدا گو ارگوش سبق زیر بو تو گاما چوخ سے بلکہ مثلا قاری قرآن چی خو سبق سے زر کھانین کلاس بینو قاری قرآن بہترین قاری قرآن ہیں دولہ نمبر تھا برگو چودے سبق زر کھانین حافظ قرآن ہیں دولہ الگ نمبر تھا برگو میں نے جو سبق زر کھانین با ادب یاد کھو سب سے زیادہ سٹوڈنٹ گامین سب سے زیادہ عزت احترام می خیال جکھن بودی طلبو یوت پنا سبق کو علاوہ دو پلس پڑھنین جو دکھولا چینا چوخ زبان دوسرا ماتا گاما پیاق بیاں سے دیں یہاں سے پھیاک بین یہاں سے پھیاک بین جماعت سو پہ یہاں لے سیوت گاں لے سیوت انشاءاللہ گاما چوک سو جو خدا نمبر پہ زیادہ سلطا ہنو دے انسان پہ لکی کھو اقل واجبات پہ کنر گلے کھوری کا فرض مین خدا جبری بس پہمیت کھول واجب زر زر پہمیت ترسو میت کھو سنت چی سے باق چکو سے مل لکھوں گا دولا پالس پڑھنی منافع نمین جو دو بینگی پینو گاما جگت ہاں جو گامی طریقو سوکھ سو گاما پہنے جگ سو لیکن چی کسی کرنٹ اکاؤنٹ ہو لو چی کسی سیونگ اکاؤنٹ ہو لو اس کا چوک میں کو جو دے پہنے جگ جوخ پہنے اس کا چوک سین لیکن کرنٹ اکاؤنٹ پہنو کھولا کھوری پہنو چا خٹ پین مطلب 5000 چیت پنی 5000 پو نام جا نو کھان یوت دے نام پھیوں سے کیوں نے 5000 پو پتھا لیاں کھولا ہو میں چی کسی سیونگ اکاؤنٹ مثلا ٹھو لو یوت یوت نارا نو کھولا دے کا پہنے جگ حسابی کھوری منافع سے پھو دے منافع کھولا تھو بھی پلس پڑھنے تو دے اعتبار کن کہ شیعون انو پھیاک روزو علاوہ دو کھان یوت پوری جے کے دوک پر گوز دے انسان پو من کان آقلن گو مگر اس جس آقل گوار گوز پین آقل اگر یوت نہ کھو شیعین سلوات جی کا سلمی جو یار شو مولانا یار شو کسل من کا نہ عاقل سوچک عاقل ان نارے جو دے عاقل لوگ پر گوشو دے انسان پولا پیغمبری نواسا امام صادق فی اپس کسل میں دو گئی نور نظرین یعنی گئی مورد خاص ہیں دولا خاص گئی در جس نارے نا مقامی اور دیو خوبی سین جو دی کا لفظ عاقل استعمال بسا جو دے قرآن یا تس نا عقل لفظ سمیت پین لفظ عقل قرآن گار سے استعمال سن فمیت عقل لفظ پو استعمال سن سن مثلا یعقلون تعقلون ابا روزی بارے میں ذمت جو یا ایھا الذین آمنوا کتب علیکم الصیام کما کتب علی الذین من قبلکم لعلکم تتقون مثلا تقوی جس طرح تتقون یوت نارنا تقوا دار پوی لس پوی طرف لے اشارہ یوت نارنا لفظ عقل اشارہ مد لفظ عقل بو قران مد لیکن تعقلون یعقلون عقل لس بکن مراد پون عقل مت کھانی سو جو خدا سے انسان شوس پتہ کا عمل عقل میں نیوت اور عقل نو سوچ جس نہ رنا سول زیادہ عقل جس سول کم عقل چ مت عقل پو گامی درایت پی یت پر میں جو چھست مت یان دیلا یان چھست مت عقل پو یان نہیں عقل پو درایت پن پول یان چھست مت
دیکھیں ایمان یو تو میں دیاری ہنگو جدو آندہ یو تو میں جو یو دے اقرار چی تو میں جو شک شبہ یو دا اقل پو ناد چاند دکان چی نلن کیوں ہمیں دیں گی اقل پو مثلا 2000 روپے دکو یری اقل پو 500 روپے دکتو پینے میت خان پولا اقل پو لن ممتحب زبی دینے میں جو دے خدا سی چوس چوس نا اقل کی حجت باطنین گامین خدا سی جاق سید خدا کھان سی تو جب خدا جاق پچارن خدا باری گاتی عقید چیت خدا عادل بادشاہین اصول دین سے تمہ جو عادل پو سے کبھی بھی سلح کم چی سلح زیادہ مین می مین انصاف تاق بحیثیت انسان ان پچارنا کل انسان لا چاہے خدا لا چھسلو گیوت یا مت بحیثیت انسان کامل عقل پو خدا سی درالا درا مین سے تو عقل مت کھن چی مت بلکہ دیکھا روایت پہ نو عقل دک پر گوس میں مراد پہ تو انجو عقل لاز بیار گوس یعنی عقل پو استعمال ہی ہمار گوس عقل پو استعمال کیوں یو پھر گاتا ہے کھو بے عقل یوت کھو عقل مت زبو اخلاط پا مت زرمین گاتا ہے دو الفاظ استعمال پہ جو دے یعنی کھو عقل لاز بیار مت زرین عقل پو دک سے عقل لاز ما بیان نا یو لا چیز بین بے عقل زبین یو لا بے وقوف زبین یا عقل من نا یعنی عقل یوت پچار نا یوت پچو بھی عقل لاز بیار گوس تو امامی پی اقوز قسل میں ہوں سوچک عقل نارنا دے انسان پو نئی مورد خاصن تو عقل اضافہ بیات پی لاز چکی جو روایتی ہوں سید التجارت تزید فی العقل تجارت کاروبار سی چی بلو انسان عقل نو اضافہ بلو یعنی کھو بار بار لش چی بندو گو جو دے چون لن بیا ہاں جو کھر کھون بیا مطلب لسی مشغول دو پنا لسی مشغول دو پی انسان پی عقل پو زیادہ استعمال ہوئی دے چھون لت ہاں جو عقل پو دین یوت استعمال ہی کھوں میں چھون دوک سوید شمول چی گلاس بیامید شمول چی گلاس بیامید ما بیانے چکن کھوئی عقل پی که زنگ فوق پی زنگ فوق میں کھوئی عقل پو رول بین ہاں جو کھولا کھوں سے گاتا کڑی زر زن کھولا کھوئی چاہوں میں بین اوٹ پٹان زر بین ہاں جو تھوپ ما تھوپ زر بین میرے کوس پی گور سامیت پی کڑتا مین چی ملا پین دے بنا عقل پہ ککھو سی لس ما بیانا عقل پہ یو بسے سخ سے جاک بنا کنجوس حجو کنجوسی بیانا مال اس کی اقانی مال انو اچھا کنجوسی بیانا چی کو جو برکت اٹھ جاتا ہے حق حقوق ادا گوا میں یو چک پہ عقل یوت پچا رندے عقل پہ مسکیق بنا استعمال ما بیانا عقل اس پہ رو مدھون چک بنا عقل لس ما بیانا چی کو گھری عقل پہ رو کھانا نقصان ہو التجارت تزید فی العقل تجارت بکھن لزس نارنا عقلی نو اضافہ گول لجو مزہ جو نوکری بکھن لہ لس بکھن لجو تجارت سے فقط یہ دکانداری زمین مطلق یہاں لس سے بین دک پن یہاں سے عقل پو استعمال بین دو سنگا تنگ گاما سی زمینداری بیت نا دیگر امور کن گاتا سے مل لکھو کن نارن یقینا گاتا گیو سے عقل استعمال بین جو دے لے گا دوی کن دی سامان بکھونا دوی چلے یوننا ایکن دوی چلے یوننا فلان پو صحیح یوننا کوئی پروڈکس پو خراب یوننا دو سوزر دیالا یری عقل پو اسی زر یری عقل پلان ٹھوس تا منا ٹھوس تا مل لاس بیار گوس جتنا لاس بیس پہ حساب سمجھ بوجھ بیس پہ حساب تدبر بیس پہ حساب تعقل بیس پہ حساب عقل پو نکھارو من عقل پہ نزس نارنا اضافہ گن امام صادق علیہ الصلوۃ والسلام در میچ کون لو جو میچ کون سن خوسی کھری ہمسایو تعریف بیار اس مے ہمسایو جو لے کر گشے جو لے احمد جی بہرحال بہت تعریف بس صلوا جی کے سلم جو اللہ صلی اللہ علیہ وسلم صلی اللہ علیہ کچھ بہت تعریف بیانا امام صادق فقہ سے کسل میں کیف عقلو ہو لے بندے خدا کھری ہمسائے کھائیں شن تعریف چھے بلی احمد زرے کوئی عقل پو گوچ چھوٹ کیف عقل کوئی عقل پو چھے چھوٹ چھوٹ زبندے میوی سے زر اللہ مشکل چھے گیا امام چھے زبنا کھو شک بکھنی وسواسی مثلا دی مرس چھے کو کھولا مبتلا ہے کھو دی مبتلا ہے ایک امہ ٹھیک ہے زبنے امام فقہ سے کسل میں مت لا عقل لہو بس کھولا عقل چمیت پینس وسوسہ پہ کھان شک کو تردیدی دکھان ہمیشہ کھولا عقل میں پیلا من عقل پہ اسی شک ختم گو چک پین عقل پہ اسی تردید پہ ختم گو چک پین عقل یودنا عقل استعمال پہ یودنا رنا وسوسی دی صفات پہ ختم گوین کھری ہمسایون وسوسی صفات پہ یود پچار کھولا عقل میں پیلا من چاہاں پھا کوئی تعریف زرد میں اس کا کوئی خوبی نہیں ہے آیت اللہ مظاہری لمندے چیز زر پی آیت اللہ مظاہری جو دوسرے سے موجود جو اپو چول ازیز پی نگل مسئلہ چی گو جو چیز بنا نامی سی پیاغل وزو بزو بیان نگل شک گن
वजू सही बेसे तमेद वजू सही सो से तमेद मतलब दुआ जुदा खेगला जब ना आपो चोसी आयतुल्ला मजाहरी इसी फ्याको से कसल बुंगत इन अले बंदे खुदा कभी ख्याल ला बेंग इन ख्यास काम किस्पो बेनु क्यों किस काम जुदे दे किस्पो काम इन शेख सोचते जब ना मेलो अल्लाह क्या चीज का जुगन दिन ख्याल यक्षिक शेख में हुआ हाँ जो फ्याक ना रोजा ना वजू ना छारू सामी दुनिया ने शेख बुंदुक पा यू शैतान है लसन ठुस तासन यू किरवास वजाइन मंगाता हूँ हाँ जर जुदे फ्याक यो मन अल्लाह अल्लाह यो त्यांग ने अल्लाह अकबर बजे फ्याक पे बेसियां हाँ जो नियत पे बेसन फ्याक बजे बने गा फलानी दुन लतंग से फिस्तान पर ग्याब लतंग से गा जी दुच्चा रकात बे देमने बजे तक वा चिकिसी देन यहाँ दोबारा जब सूझे से तो अल्लाह अकबर बस हम यहाँ चौक फ्याक बेस नियत पे योत पना गा नियत पे देश आसान से पूछते हैं योत पने यहाँ ना गा जी दी तरक्की के बिन तो दोनों आता से इतना शेख बे और या नंगासी जगह चिकला कर्जोस कामिन नारने नाती के पे बोलन पस कामिन नारने कभी भी हाँ जो एम यू लबजत ने यहाँ लबजत पे मिन चाहे डबल चार्ज का नंगा ख्याला ना तो हलस कहाँ से ना देखे ख्याल वास वास है मिगुई शेक मिगुई फ्याक ना रोजा ना वजू ना गोसुल थोन मन ख्याल शेक बिन यो त्रिन दुख पे इसका मतलब है ठग बिन तो वास वासा अकल मुखालिफ हिंदू मिस्र से इमाम फ्याक पस कसल भी शिया दो इनकी खो फहीमन इदराक दुख पर गुस्पिन समझदार दुख पर गुस्पिन समझ बूझ खुल समझ मामूलों समझ उम्र गुस्पिन हाँ जो मामला फहम दुख पर गुस्पिन और दू अकल अलावा इंजर जो अकल पर यहाँ चीज चिकिन और दे मसलो समझ इन खोमो यहाँ चीज चिकिन दू अलग खूबी चिकिन चिकला अकल दुख पिन अकल इस्तेमाल पुछ पिन मामला फहम दुख मेन खो मामले के मसाइली नजाकत पुखुन गुजिन गुए मेन मगवान खोल हल सी पेश बया नियन में मेन पैगंबर से खुदावंद मुताल से पैगंबर अल्लाह से जब मबूज बर रिसालत गुआन हुक्म मिस पैगंबर ल हुक्म मिस या लेंगे चस्पा हबीब दिरी ने यहाँ रिसालत ओहदे का थोन बिबाल अल्लाह से जरूर बिन हुक्म इन जो खुदा है चिक पुचिन कुरान तिलावत बिन म्यून का कुरान जर बिन यानी म्यून सामने तिलावत भी उस कुरान आयात कुन जर ए चिक पो फकत जर वो चक छोक पे मैन तन फैत पुल अरबी समझ में मिला हाँ जो दियो मानो पुचिन दि चीज से जब मैन बल्कि कुरान तिलावत पे जबस चस्पा है भी दूसरी हरी फरी फरज इन निसर से या म्यूनी का तिलावत बस नारन या तशरीह है कुरान से बस तफसीर है कुरान से बस कुरान आयो मतलब को से जर दि ची मुरात इन चीज से खुदा से ची हुक्म मिन से वजह पुचिन सबब पुचिन चा माना बस ची फरी माना बस मसोन ची गुइन दे वजूहात कुन सी दे इल्लत कुन सी असबाब कुन सी यहाँ से बयान बसता कि हर एक ला कुरान खुदाई अहकाम को समझूँ यू तशरीन जो इफ़हाम हो तफ़हीम ना खुलासा बस जरिए सुमिरसी फ़कीह हंजस फ़कीह इंसान पो इमाम जाफ़र सादिक़ की शिया हंजस फ़कीह से मुराद ना मुज्तहिद जब में जो फ़कीह से मुराद जैसे फ़िक़्ह ही नुलास बेखान पोसा मुराद जब में फ़कीह माना चिक ना ये रखन मल दो अरस बेद दिका फ़कीह से मुराद दीनदार दुख पर गुस शिया ला दीनदार दुख पर गुस फिन बेदीन में दुख पर गुस फिन दीन चियत पी और दे दीनदारी का अमल पेरा दुख पा ची मुराद जबना या नंगासी गा लश ची बेस नारना ची लश ची बेस नारना मेहवर ची दुगा जुदे स्कोर ची दुगा दे स्कोर पो दीन दुख पर उसमें नहीं अगर यरी लस गामा दे स्कोर पो कंडर लखोरे न्योत नारना दो स्कोर पो ना बाहर में नारना सही न्यो दीनदारी न्यो लफाकीजी अगर या नहीं लस पो संबो हाजु जोख जाख गामा दे मेहवर पो कि दीन इन दे दीन मेहवर पे न बाहर युद या दीन मुकाबले नहीं युद लश यहाँ बेन युद यखम समझे इबादत समझे लेकिन दीन पे से दोला मना बेन युद दो दीन मुकाबले होंगे युद दो स्क्यूर होगा युद दूल जब इन जो फकी यानी गा लस बता मैं जो रोज मारा लस बता मैं बैठते यानी ची लसता से लस ब्याह नाती मसला चिक पे गई शेख लता से लस ब्योस आलिम लता से स्पेरा जर माशरे मुहज्जब इंसान को लता से दुख लाह ब्योस शर्मा सुन से लता से यहाँ से एहतरामी लस पो ब्योस दोन मैत ना असल पो ब्योस हाँ फाक लयोत ना एक बुढ़ू मड़ांग गामा बेस टूनू टांग गामा त्यों तो तुम सोच दे बल्कि या नंगा लजस नारना फकी हन ग्वाला इमाम सादिक के हकीकी पैरोकार वाला फकील दान मर फकीज मर दीनदार यानी यानी लस गामा दीन कंड रल खोर बरगोस चिलस चिबस नारना दीन तरफ ने दो एक मुखालिफत में मिवार गोस आ दियो दीनी दायरिंग दायरिंग युद पिलासिन गामा से एप्रिशिएट बिन गामा से रश्क बिन तो दो दीन ना मुखालिफ सोन से यानी आपस दो सोसे ख्वाहिशात दो गुनाई
واقعی ما یاری خدمت الله عرض بجو محمد تیار زرین من دیگه مدینین و امام صادقی خدمت الله فی شاگردی سبق زر بجو سبب اب امام صادقی مشهور جده 4000 شاگردی ات پذیره ده اخلا یونیورسیٹی نو تو خو محمد تیار مدینین و امام صادقی خدمت الله سبق زر بون فی اب جگہ کا مسائل ہے دو سنگاتی دیوری اولڈی اون خان کون لا سبق پنو تھو بجو دے دیکھا ہمیں لیکن ننگ گاما نے گاما کیوں سے چی مین مت گواہ میں خوان سے چون چی ایلومی راہ ہنو زحمت بیا فوق پین میں جو نانچ کرائے لے چل بر گوز ہوسٹل چی تلتار گوز دولتا پھو جو دے تو خوشی نانچ کرائے لے لین ملو پی مدینی نو چی رسو پی گالا کرائے لے نانچ مین گا سبق زبین زبانا دے مالک پہ جو سنگی در نانچ گیوت کمرنگی سیوت اور گفنا بجو نانچ گیوت کمرنگی سیوت یا نگا فقی نمین دیندار ان میں نگن پتا بیو سنگتا ہے کمرنگی سیوت کمر چک پو کرائے لے کھرے یوت دین اشی چک یوت کھولا اشی پاسی میت خواد سا یوت حاجو اے چک پونگا کھان لے کرائے لے مینت زبنم کھو ٹھیک ہی نس اور کھتنگ نس کے لم پو سے چکین نا پو چک کمرو صرف الگ باقی گوا اوم گوا یوت پی نانگ لم پو چکین زبنم کھو زبنم محمد تیار زر اس گو یوت میں دے اشی وی کمرو لازم اس گو نیوت با ٹھیک اس گو یوت نا خواد گو بند بس دوب تو کھو سون سنا محمد تیار اسی سامان پہ کھون لجو پھری سامان کھون سنا کمری دو جب کمری تھون من کھول چی تھونگا دے آشو ایک کمری اس گو پھیسی ہوت نفق اس گو پھیسی ہوتا اس گو پھیس پو پا تھال کھوان بھیسی ہوت مطلب کھری وز آقات آپ کو لیکن غیر مناسب دو گو جدے دو سے تو کھو سیزے سے لے آشے اس گو چک کم از کم زبنا آشو ایک چیز اس لو آشو ایسی زیرت مدینی نو چھت پو زیادہ ہے میمو اس گو پھسے جاک پر نفلون شخص لیا ہمارا پھوگت دو کھیری ماسل ہے ان کیا چی بندو بیس ناز گو پھس جاک یا کو بند ما بیس دیکھا ناز مثال جی بریک لین زر جو ناتی معاشرون انو اشے دخون پو گن جو حجاب اسلامی ریایت بیش جو محرم نامحرمی تمیز بیش جو کیا ملتو سیا مولانا کیا میک پو مالین گئی پیولا زرت میں یا ملتوس یا یا جوان چی مومن چی لہمو می چی زس نارن ہاں ملتوس جان کھان کر میک میں ساتھ آج دو چالتے ان کرت جو غلط ہے میں جو دو لگا جواب میں جو قران نو قران صحیح غزو ابصارکم زریوت میک کن تھرو تان سے درول زریوت ٹھیک ہے میک پون ایلا تھرو تان سے درول جس نارن یتان سے پردہ بھی زریوت پلا دو زر مت بن پردہ بھی زبچن کھان کر میک پتھرو تو لو کھان جب پتو نو خدا سے زریوت ملتوس ضرورت ملتا غریلس غیلس اور حجاب کو بیاد پہ گھری سے ذمہ داری تو دیا شو اسی دو مبیا کو دو یری مسئلے یا اچھی بد نبیوس ناز گو بند بے مین اب جعفر تیار لچی سوچو محمد تیار لا محمد تیار کو امام صادق فوراً خدمت لوں اون سن کو واقع ضرورت یا امام دینی دینی مسائل سنگا کرایہ لکھا ہوں سب پہ امام صادق سے کھولا زر تحول عنہ شخمے کا دے کمرے نو کھا سے سامان بکورے بیوم مدوب دیں حاجو چا فَإِنَّ الْمَرْأَةَ وَالرَّجُلْ گا جگہ چی کا بوچھنا بورچین چی خلواتی ہیں دوک حاجو سمیت پی جے کا فقط بوچھا یوت بورچین یوت یہاں سمیت نارنا سالسو ہما الشیطان تیسرا فریق شیطان دوک کیا شخمہ بیوم اور کھو امام اس پر اللہ اشنا بیسن کھو اون سے سامان بکھیروت مشکلات تو جو دے کرائے لے مادو کو خوبی ان سے کھو دیو لازمین فقیحن دیو لازمین دیندار دیو لازمین دین کا عمل بکھن موقع تا یاد جو دے بہانا سی یاد انگل یہاں جگہ تو میں نا ملتا دو گو جو ناز گو بند بجو پھلان میں نا امام کسل بیوں سکولا ڈائریکشن میں حل پر پیس بکھیں بیوں چا بوسنا بورسین چگی یاد دے جگہ چگی نو یہاں سمیت نارنا فریق سوم بو شیطان ان دوخنا گنا دلمین دو امام صادقی شاگر کنی تیسری خصوصیت اینجو چوتھی خصوصیت بود تحمل و برداشت حلم حلم اور بردباری صفات بود اوپر گوشو دیو آج کل ہاتی معاشرے نو بہت زیادہ کم گنی دیو یک نیم بو محلب برد کرو دوت سے ٹوالا میں تاہم حساب چپے زس میں زس نسی ہاتی نو برداشت ما دوچ ہمیں انگوہ جو دے مطلب اصلا برداشت بیا ایب سمسی ہوتا ستانا آتا ہے تھیاک پیوت پیت پو نی کمزوری بلکہ تھیاق پیت پو تحمل بیات پیت پو سو چرک مورے مسلحتاً دوک پیت پو چین زبانہ دیو شیعہ امام صادق چھوکا سی باتین قرآن مجید انو 15 مرتبہ دی تحملی زسنا رن اللہ سبحانہ وتعالی حلومی
لفظ پہ اسے دینا گیارہ مرتبہ خود خدا کو اللہ حلیم نہ حلیم ان نہ بردبار ان نہ عزیز نارنا تحمل اور برداشت بکن ان ذرا خدا سے گھری پھر قلعہ کسل بھی اسے جو ماتی معاشرین دکھ پر گوشت ماتین دکھ پر گوشت دعائے جوشن کبیر غتا رمضان زرت آخری فقرہ چی گیو جو یا حلیم لا یعجل چیز جو خدا لا دے تحمل یت پی ذات کو کہ لا یعجل شخمو بیامت آیا خدا سی غتی نال تھن ملا غتی اعمال پہ گئے گریف بیال شخمو بدا لا یعجل زجو دے حزیم پروردگار پن حلیم خدا پن لا یعجل شخمو بیامت یعنی بیچس بیلو می بے چس کن گاما گناہ گاما دے گاما اتا بیت شخمو خدا سے سزا من ممت من نارا اتا گاما بیچارہ گوین اتا گاما بڑا غتی سے تباہی گوین چاہاں اتا چام سے گناہ بیت ہر گناہ کا خدا سے دستی فوراً ایکشن لینے دستی سزا تا ہمیا نا خدا لا یوت جدہ خدا ہے اختیار اور خدا سے اتا سب سے جود لیکن خدا سے کبھی بھی یعنی گا بے می بے گاما بے سے خدا دسترخان کا زو سے خوری دسترخان کنا خوری نعمات کو نکنا استفادہ بس لنگاتا خوری بارگاہ نو ناشکری چیس پر لیکن خدا سے پھر بھی درگزر بیت تحمل بیت تھیاقت خدا تھیاقت یعنی بیچاس بلوک پہ کا تو یا نگالا چاہ دی تھیاق پہ برداشت پہ چاہ پیدا گو آمین گاتی نو چاہ گاتا جس نارنا گاتی نو تحمل کی امید یو بجیر سے غیر سے جس نارنا مدارا شیعون صفحہ چکو مدارا انجو رواداری ٹالرنس سے ذرا جو تسامح سے ذرا جو لا ہاجو چون چی نرمی انسان نو تحمل پنا یمبو تساہل جو جو دے تساہل لفظ ایک تسامح یو تساہل پنا تسامح پو قریب المانا ہیں لیکن چون جی فرق چیو زبنا تسامح پینو زس نارنا برداشت پنا یمبو چون چی نرمیش ہاجو سہل انگاری زرت ہاجو متا سی میتھون زم بالا نظر انداز کرتے چشم پوشی پہ جول چول دیور گن چا چون مزید مروس پہ چی چلے ایشو شو زرت مت زرت نہ جو تو دولہ زر جو مدارا مدارا بارے نو سی خود خداوند متعال سے پیغمبر لے کسل بین شدے کہ یانگ سی واجبات پہ کسے عمل بین واجبات پہ عمل لے کیومن اور میون نہ درسے مدارا سے بین نرمی کا معاملہ فہمی کا جس نارن یانگ سی زندگی بین سخت گیری شان بے بین مثلا مریض نہ درسے مدارا گوار گوس مریض درسوں سے نہ کچھ سن بین خیال یو زرتا جو زر کو شمن دے واقعا کو غلط پہ سے بیماری کیوں سے نہ بلکہ خدا شفا من انشاءاللہ دو خیر چبت یحمو گوین حوصلہ من دیو مدارائیں اشی پن زوم درمیان مدارا دو پر گسپین یو پیس گرما تال بچ جو ہتا زر یعنی مثال تامین دو ایک امیال پتہ پن اشی پن زوم امبو پن چون گز میال پتہ مطلب یوک نے امبو ہتا میک پیا چر فوت پزرات میں یا ناتی طرف نہ کوئی کون شاپین جنہ کون چی سنگ ہتا لا اگر پھیلن مجور نارنا کون لسیوین یوک میک پھوتا ہاں جو مثال تان کھورے ہاں جو اے اشی پولو توس پھلان لو توس پستان لو توس رے کھوری اشی پہ ہاں تو ہین بیت پہ تو سخت گیری بیت پہ دو برسی بولو جائز من دو غیر اخلاقی عمل ان یو تو تاجر ان جو کاکا فون ان جو قرض دار ان جو انسان ان جو چک چک کے درمیان نو اتنا آمد جیسے مدارا رگس فنا اتنا آمد بجت پہ مسئلہ چک پیدا گوین ایشان سرما کو بار بار کڑل زبین نامل تھیاق پمت اشی پلا تھیاق پمت نان یت پی کھری اولال تھی اپ پمت بولا دی اپ پمت یول زبن دو اللہ اتا لے کھان سی یہ وقت پہ تھن مل لے می بیا یا جو اتا چا مس یو دای زر نہ ناسی 50 دفعہ زف نہ یہاں 50 دفعہ کھے کڑے کہ یہاں سے بہز موبائل ما بس چا مدارا خلاف دو شیعہ امام صادق نے یان یان نال دیو زیب مین بولنے کی بیماری ہوتا مت جو سمان زو زو سے ڈپریشن دو شار کو نہ کھیر دو گت مغازس پمت پگا یال تے کما سون زرے یو گنیا سکوت سو بینو فوق لے اتلو دوز بین گاز کان دوز زس نہ دیو بس نہ ہس کے کان یو بتوا گوی مدارای خلاف این دیو بدی گام زس نہ رنا حکم ترو گرے سے زس نہ رنا صبور دو پر گسلو جو صابر صابر بارے نو قران نو ایت جو صابر اجر پز زس نہ رنا بے حساب یو زس جو بس دو پتہ لگایا زس نہ جو دے صابر اجر پز صبر بے کان تحمل برداشت اور صبر مادہ یت کان زس نہ رنا خدا سی اجر پو بے حساب جس جو کھے چاند دا ثواب زبان دوش سی سی نو ممت اور دن نرگت رسی صدوقن وفی از اس پجدے امام صادق شیعون اے خصوصیت چک پچین خدران زر کھن دک پین اور کھو وعدہ وفا دک پین گا وعدے بے من بس نہ کھو دے کا چی سون سون کھو دک پین آخر تے اور یا لا دی صفت اڑ گیت کی نا صفت ترک کیوت کھن تھو بین
آخری دین اس کا میت کھن جتو بین ترک پو دکھ سنگیس پو میت کھن جتو بین یوس چوئن جو کھدران دکھ پو نا وادا وفا دکھ پو اتپوس چوئن اور درین آتی معاشرات کنی نو اسلامی جامعات ان التاس نا معاشرون ان التاس نارنا سب سے زیادہ مسئلہ چک پو یوئن جو کھدران میت پر مسائل گو نیت پیت پین بے وفائی گوانا وفاداری مگوانا غداری اور خیانت گوانا مشکلات پیدا گوئن نیت پین جو امام صادق خدم اللہ دکان میچ کون لو یا امام گا سے دکان تامین جو گا سے دکان تامین گا نصیحت چی بس دینی لیخمو بنیادی سپرے چی گیاں کسل بھی گا زندگی بر ایک عمل بیت گا تی دکان ٹھول کھان کونی سی چیاں پتا من پہ دکان ٹھولت پہنے ہو مجھے بس دکان سی تامین جو دکان تام اللہ سجد ہے تجار اللہ سی فقی مسئلہ جو کم از کم معاملات بارے شد بچی چی کھان سی زر بر گوز پین درو سب بر گوز پین درو حلال مشکل بن جو ہے حلال حرام معاملات مسائل گوین حل چک کہ زندگی بر عمل بے زمین امام صادق قسم میں علیہ کا بصدق الحدیث و ادا الامانہ بس یہاں چاہ میں کیا اللہ سنگی اس بیوس زندگی بر کھدران زر چی سونو سون سچ بولنے کے عادی بنو اے چک پو امانت اینو خیانن ما بس امانت دار دن دو زندگی بر دو لس پو شہین بیڑا پار ہوگا اور دوسرا آتا ہے سی کھدران مزر بنا ہر کڑے کر زن ہر معاملات اینو آتا ہے سی خیانت ہاں جو ہر جگہ کا آتا ہے سی ہیرا پھیری گواہی تو زن ارزون تاما ارزون جن گواہ ہیو کیا گواہ خواہ میں نیا ہاں جو ارزون اس پیرا تانگت ارزون اکڑا تانگت ارزون چھپ جی تانگت مسلمان ہی نا اور ادائے امانہ امانت چی جانا خیانت بیت چک چکی بولن مین مالا دوت سے مسئلہ بھی آمد چا پوشی آیت گا سی آجو دین سے گڑ بڑ بیت آجو بولن جانا دو حال مین پھین چا مید پھین ثبوت کچھ بھی نہیں اب وہ بیچارہ ہو جاتا ہے خیانت ان میں قومی معاملات ان یری در چنگا چی جاگت زر ستان دو با اللہ قوم پو گار نچام لطرت چام پو سن سکول زرت سو ایک افان کھوئے کو دیو خلنگا تاں کھوئری من سید کھوئے کن حساب کتاب کھوئے یا کھوئے تاں تاں شیدوت میت زبوں گا بار بار زمین دیو پھر مشکلی ہوت پین ذمہ داری کھور ما کھور کھور نارن ٹھیک پسے حساب جو دو سنگا تاں چک چکی اجتماعی معاملاتی نے ذمہ داری کھورے لین دین ان معاملاتی نو تاں لگ تاں ہے پینے گا تاں آگے پیچھے بیت بیاو گشین البتہ ذمہ داری ما کھور زر سوق پیمن ہے جو ذمہ داری کھور کھان بوئین ذمہ داری کن شور کھان کھو بوز دلین ہاں جو کھو ڈرپو گن کھو لس گوئی مین ذمہ داری کھور البتہ دی کڑو ذہن دو پر اس انہ دیونگی در امانت ان دی بچت پو دی پینو دی معاملو زس نارا دی لس کنگی در امانت ان قومی نی کا اعتماد بسید انشاءاللہ دی امانت پینو گا خیانت می بین دنگا دی مسائل کنگا آمی یونی شربی پینستور پھلانی پینستور سولہ زر بندو میویت پیالا چاہ زبا میت چاہ تریا میت چاہ ظلم میت شریعت کیوں نہیں پکڑتے ہیں یہاں سے ایشان شریعت ایک عمل بکھل دینے پوٹ پوٹ بن چھونے پھاقل چازے نہیں دوں گا دیانا ہاں یوں گا تیز اس نارنا بے وقفی جو دے تو صدق الامانہ اور صدق الحدیث نا ادا الامانہ دیو امام جعفر صادق علیہ السلام شیعوں نے چھو صفات کنین دعا بیت پاک پروردگارا غیلا امام جعفر صادق علیہ السلام فیق پی دیر سہمہ کسل پہ مطابق کی دینوں شیعوں نے حقیقی شیعوں نے خصوصیات بیان بسید دیون غتی نے پیدا بسے دیون مطابق زندگی بھی آت پی بندگی بھی آت پی قوم و ملتی اور دین خدمت بھی آت پی توفیق شز بسی اللہ آمین اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم انا اعطیناک الکوثر فصلی لربک وانحر ان شانئک فلا ابتر